سبحان اللہ. اللہم صلی علی محمد وعلی محمد. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. اللہم صلی علی محمد وعلی محمد. صلوات سارے مل کے پڑھو. بٹھو پکا تھوڑا جائیں اپنے حل کرنا. تھوڑے نے کافی آباد تشریف فرماؤ بآواز بلند. صلوات ایسے لال کا پھر اپنی زبانہ نو معطر کرو نال صلوات سارے مل کے. اللہم صلی علی محمد وعلی محمد. علی والیاں دا ساتھ ہوئے میں سجدہ ذکر امام زمانہ دی بارگاہ پیش کرنا چاہتا ہوں. جتنے آپ تشریف فرماؤ. بسم اللہ جی بسم اللہ. آل محمد دی بارگاہ ہے, کائنات دے وارثاں دی کچہری ہے. دعا ہے جتنے ازادار صف آزاد آئین مالکنا دی عبادت اپنی بارگاہ قبول فرما. جڑے بے رزق نے آل محمد وسیع رزق عطا کرن. جڑے بے اولاد نے مالک ماتمی پتر عطا کرن. جنہاں دتین مالک انہاں دی زندگی دراز فرماون. میرے عزیز دی یہ محنت پاک سیدہ حجاب اللہ قبول فرماون. مالک امام زمانہ اس تو زیادہ عطا کرن تاکہ دنالو سونے انداز نال آل محمد دی صف اعضاء بچھائی جائے. دعاواں دی قبولیت واسطے ایک صلوات بآواز بلند مل کے پڑھنا. ناراض نہ ہو تو تھوڑا تھوڑا قریب آ جاؤ, نہیں تو پھر ممبر ہوتے تھلے رکھ لینے. ایک گل ہی ہے, تھوڑا قریب آ جاؤ جی. آ جاؤ میرے بھائی سکلین تھوڑا آگے آ جاؤ. خیر آ جاؤ تھوڑا میرے آ جاؤ. بہت شکریہ. بسم اللہ کریں. بہت شکریہ جی, بہت شکریہ. روحانیت بہت ہے. ایک درود انج پڑھو کہ روحانیت اور ود جائے. اللہم صلی علی محمد وعلی محمد. اور بیٹا بیٹھ جاؤ بیٹا بیٹھ جاؤ. ساتھ ہوئے تو میں نوکری شروع کرا. بس توجہ دا طلب گانا جی. داد میرے تو پہلے بھی دین دے رہے ہو, میرے بعد بھی جڑے پڑھن گے داد ساری انہوں دینا. بس پتر دی بات سن لو گے تو میں سمجھا گا کہ میرا سجدہ مکمل ہو گیا. دل ہے اگر جناب دا ساتھ ہوئے تو بالکل سادے جے الفاظ شان حسین پڑھنا چاہ رہے ہیں. آغاز بسم اللہ کرا جی حیدری. لیکن وہ ایک لفظ تسی وصول کرو گے تے میری منزل آسان ہو جائے گی. اور پھر وہ سوچ رہ نہیں گئی کہ بھئی وہ داد چوکھی ملے تے وہ مجلس وڈی ہو جاندی ہے, داد تھوڑی ملے تے وہ مجلس فلاپ ہو جاندی ہے. مجلس ہی ہوندی ہے. تو میرے معیار نہیں رکھنا, بات توجہ دے نال سننا. ہر نبی نو ایک معجزہ ملے ہے. ہر نبی نو ایک معجزہ. حضرت موسیٰ دا معجزہ انہاں دا عصا, او سوٹی او ڈنڈا جیڑا او کدی اجدہا بن جاندے. بولو تاکہ روح تسلی ہوئے کہ پتر دی بات سن رہے ہو. داد نہیں مانگ رہا, صرف تھوڑا جا میرے نال بولنا ہے. حضرت موسیٰ دا صاحب جی معجزہ عصا جیڑا او زمین تے مار دیں تے چشمے جاری ہو جاندے. جیڑا عصا وہ دریا چ رکھ دیں تے دریا رستہ بنا دیں. حضرت عیسیٰ خان صاحب, حضرت عیسیٰ دا معجزہ ہے کہ حضرت عیسیٰ مسیح ہیں, یعنی حضرت عیسیٰ مس کر دیں تو شفا مل دی ہے. ذاکر صاحب
میں پھر لفظ دوہرا رہا تاکہ میرے نال ہم سفر ہو جاؤ. تو پھر کلب عباس میں شان حسین پڑھن دا لطف آئے گا تو سنن دا لطف آئے گا. بھائی اختر جی حضرت عیسیٰ دا معجزہ اگر ہے بات ملک صاحب اگر میں روح تک پہنچا لی میری منزل آسان ہو جائے گی. حضرت عیسیٰ دا معجزہ ہے کہ حضرت عیسیٰ مسیح مسیح یعنی مس کر دیں تو شفا مل دی ہے. میرے تو والا لوگ بیٹھے ہو میرا گھر ہے میرا علاقہ ہے میں تواڈے مزاج نو جاندا عقیدے نو جاندا میرے تو بھی اعلیٰ لوگ تشریف فرماؤ لیکن توجہ دئی میں امتحان لینا ہے. بھائی اختر جی جو اگلا لفظ کی میں وصول کر دیو حضرت عیسیٰ دا معجزہ ہے کہ عیسیٰ مس کر دیں تو شفا مل دی ہے. اگر حضرت عیسیٰ مس نہیں کرنگے تو شفا نہیں مل دی. بہت شکریہ بہت جی بسم اللہ سید جی بسم اللہ کرا دعا ہے داد نہیں میرے واسطے دعا ہے جی بسم اللہ کرا. اچھا بسم اللہ اچھا کوئی نہیں میں پھر لفظ دوہرا دینا. عیسیٰ مس کرنگے شفا ملے گی. حضرت عیسیٰ مس نہیں کرنگے شفا بولو. بھائی سکلین جی میں یہ تو میرا گھر ہے نا جی اپنا سمجھ کے بے پرواہی کرو گے تو وہ تہاڈی مرضی ہے. ملک جتھے بھی نوکری دین گئے کلب ویر تو پھر 17 انج ہی بیان کردا کہ جی میں سمجھدا کہ حق بنتا ہے. حق تے اسی ادا کر ہی نہیں سکتے الفاظ ہی ہے نے اپنے جڑے مالک دی بارگاہ چ پیش کر رہے ہیں. میرے سامنے بڑے اعلیٰ لوگ تشریف فرماؤ ہے بات روح چ محفوظ کرنا کہ عیسیٰ مس کرنگے شفا ملے گی. پڑھنی شان حسین صاحب جی عیسیٰ مس نہیں کرنگے تو شفا بولو. نہیں بولو گے تو روح تسلی ہوئے گی. پھر میں شان حسین پڑھنا چاہ رہا عیسیٰ مس نہیں کرنگے تو شفا بولو نہیں ملے گی. تطہیر دا صحن بطول دا وہڑا چلو کوئی اکتے قدر کرے گا نا صحن توحید. ڈھیر سارے بولتے ہو جی بسم اللہ بسم اللہ بسم اللہ. صحن توحید امام حسین بادشاہ نے باب علی دی تلوار ذوالفقار اپنے دامن نال سجا کے شبیر تلوار اپنے دامن نال سجا کے تے ٹر پے اپنی سواری دے پاسے. کی سمجھ رہے ہو کہ پتر ساڈا داد واسطے غازی دی قسم جتنی پہ دیندے ہونا یہ دلال تے میرے ہاں نو ٹھنڈی نہیں پیندی میں لیکن دعا سمجھ کے قبول کر رہا. داد دی نہیں لوڑ داد دی نہیں بس چہرے میرے پاس سے رکھنے نے بات وصول کر لینا جی. تطہیر دا صحن شبیر اپنے دامن نال تلوار سجائی باب علی والی تے اپنے صحن دے اندر کھڑی سواری دروازے دے اندر صحن اچ کھڑی ہے سواری مرتجز. نہیں پتہ نہیں کیوں تسی باز آیا کر رہے ہو کسے جہال دے پیچھے لگ کے حسین دی سواری نو عام گھوڑا تے نہیں سمجھ رہے ہو. نہ داد نہیں چاہی دی داد نہیں چاہی دی جواب چاہی دے کسے جہال دے پیچھے لگ کے شبیر دی سواری نو عام گھوڑا تے نہیں سمجھ رہا. اگر ایسی بات ہے پھر اپنے عقیدے نو سنبھال لمی. جیڑا ایمان دے 10ویں درجے تے فائد نہ سلمان محمدی او سیدہ دے دروازے دے باہروں سجدے کر رہے ہیں جیڑا اندر کھڑا ہے میں کی آکھاں. صدقے جاواں صدقے حیدری. حسین دی سواری قمر عباس مالک تنو شفا عطا کرنے یار. صحن دے اندر کھڑی سواری حسین دی مرتجز. پھر کارب شاہ جی مرتجز میں پھر لفظ دہرا رہا چونکہ کئی ازادار ہون شامل ہو رہے ہیں. عیسیٰ مس کرنگے تو شفا ملے گی. ہاتھ کھول کے بیٹھنا بیٹا ہاتھ کھول کے بیٹھنا. عیسیٰ مس کرنگے تو شفا ملے گی. حضرت عیسیٰ مس نہیں کرنگے تو شفا بولو. نہیں ساتھ دینا ملک صاحب میں شان حسین پڑھنا چاہ رہا. عیسیٰ مس نہیں کرنگے تو شفا بولو نہیں ملے گی. حسین مرتجز تے سوار شبیر دا مرتجز مدینے دے بازار چ داخل ہویا. یہی ایک بازار ہے میں نہیں پتا کون جڑا پتر دے حق دعا نہیں کرے گا. عظیم دن ہے دعائی دی ہی طلب ہے. سکلین ویر ایک بازار ہے سید جی اسے ایک ذات بیٹھی ہے جس دے دو میں ہاتھ بھی نہیں جس دے دو میں پیر بھی نہیں. وہ دے کول ایک بندہ بیٹھا ہے جڑا اس نو روٹی کھوا رہے ہیں.
इंज कोई तो कदर करेगा। सामने बाजार चो निगाह पै गई, जिसदे हाथ पैर नहीं ना उसकी निगाह पै गई। शबीर मुर्तजिज ते सवार ते हुसैन दा होया गुजर। सैयद जी जिदे हाथ पैर नहीं ना उस अपने दिल च इरादा शुरू किया, काश हुसैन दे मुर्तजिज दा गुजर मेरे करीब तो होंदा। क्यों नहीं साथ दे रहा यार, जिन्हों बात समझ आ रही है? जी बिस्मिल्लाह करो। काश जी बिस्मिल्लाह करा, जी बिस्मिल्लाह करा, ढेर दुआ फरमा रहे। हुसैन दे मुर्तजिज दा गुजर मेरे करीब तू होंदा। करीमी हुसैन दी पढ़नी है, दुआ मिल गई, मकसद पूरा हो जाएगा। मैं फिर लफ्ज दोहरा रहा, ईसा मस करनगे शिफा मिलेगी। कोशिश कर रहे हैं रूह च महफूज कर लो ते पे पैगाम मुकम्मल करा। ईसा मस करनगे शिफा मिलेगी, ईसा मस नहीं करनगे शिफा बोलो। वो जिदे हाथ पैर कोई नहीं ना ते ओदे कोल बंदा रोटी खवा रहा। इतनी देर च ना शबीर दा मुर्तजिज दूसरे बाजार च, इशारे ही होंदे ने साहब जी, कोई तो समझेगा शबीर दा मुर्तजिज दूसरे बाजार च। इस बाजार च कलबवीर इरादा कर रहे, काश हुसैन दा गुजर मेरे करीब तू होंदा। दूसरे बाजार च हुसैन उसदा इरादा समझिया। नहीं नहीं, अपना समझ के बेपरवाही कर रहे हो, मैं समझ रहा, मैं समझ रहा, मैं समझ रहा। दूसरे बाजार शबीर उसदा बोलो इरादा समझा। ओ हुसैन जड़ा अल्लाह दा इरादा है। मैं तो रुक गया, रूह दे अंदर महफूज कर कीती बैठा बात, और मैं चेहरिया दी तिलावत कर रहा कि ढेर दुआ फरमा रहे हो। गाजी दे अलमा दी कसम है, बात रूह तक पहुंच गई। गाजी दा मुरीद, अलमा वाले दा मुरीद और मातमी अली अकबर दा किवें मेरे हक की दुआ नहीं करेगा जी अंदर आले मोहम्मद दी विलायत होई, जिदे हाथ पैर नहीं होई, इरादा रख दे जो हुसैन दा गुजर मेरे करीब तू होंदा। दूसरे बाजार च हुसैन उसदा इरादा समझिया। ओ हुसैन जड़ा अल्लाह दा इरादा है, हुसैन उसका इरादा समझिया, मुर्तजिज हुसैन का इरादा समझिया। मरहबा मरहबा तुझे हैदरी, सुभान अली सुभान अली। जी बिस्मिल्लाह, नस्लां दी खैर होवे हजूर जी, सदके जाओ। हुसैन उसका इरादा समझिया, मुर्तजिज शबीर का इरादा समझिया। या मुर्तजिज उस बाजार च दाखिल होया जिस बाजार चो जात है जिसदे हाथ नहीं। परेशान तो नहीं हो रही तबीयत? जिसदे हाथ भी नहीं, जिसदे पैर भी नहीं। भाई बशीर मुर्तजिज उस बाजार च दाखिल होया। पता नहीं कौन है आजादार जड़ा आले मोहम्मद दे तज़किरे च 14 दी कचहरी च 14 दी मौजूदगी च किसी और ख्याल च बैठा है। अगर तेरी रूह तक बात पहुंच गई ना हजूर, तेरे चेहरे ते मुस्कुराहट आ गई, मैं समझांगा मेरा सजदा मुकम्मल हो गया। हुसैन दे हाथ च छड़ी, शबीर दा मुर्तजिज टुरदा टुरदा ओदे करीब आके रुक गया, जिदे हाथ भी नहीं, जिदे पैर भी नहीं। हुसैन जमीन ते छड़ी सट्टी, उस बंदे दे पासे इशारा करके दिल बंदा है खुदा छड़ी नपा ते ओ उठ पिया। हर किसी कमीने का मोहताज ना होवे। जी बिस्मिल्लाह करा सैयद जी, बिस्मिल्लाह करा जी, बिस्मिल्लाह करा। रुक जाना रुक जाना रुक जाना, मैं बहुत मुतमईन हाँ। मैं चेहरिया तो इबादत पढ़ रहा, शोर नूं मैं समझदा ही नहीं हूं कुछ कि शोर चोखा वे ते वड्डी गल है नहीं। मैं ते अखा तो इबादत पढ़दा, मैं ते चेहरिया तो कलबवीर इबादत पढ़दा। चेहरे मुस्कुरा गए, ढेर सारी पुत्र दे हक की दुआ हो गई, लेकिन एक जुमला मैं जनाब दी रूह तक कोशिश की है महफूज कर देवा। फखरवीर हुण वेखणे तुहाडे वीर ने कि किहड़े किहड़े बंदे ने वो जुमला महफूज कीता है। हुसैन जमीन ते छड़ी सट्टी, जिदे हाथ पैर नहीं ओदे पासे इशारा करके अदर बंदा है खुदा छड़ी न पा। बाबा जी जिदे हाथ पैर कोई नहीं सन ओ उठ पिया। अजे भी चुप बैठा है यार आजादार जे, अजे भी समझ नहीं आ रही, फिर अल्लाह ही हाफिज़ है तेरा सर चाहिए। ओ उठ पिया, छड़ी नपी, हुसैन दे हाथ ते रखी, फिर उसे मकान ते बह गया जिथे दूजा बंदा उसनू रोटी खवा रहा सी। वो जड़ा रोटी पिया खवांदा सी ना परेशान हो क्या यार एक ऐसी जात है इससे तेनू मस भी नहीं कीता। मरहबा मरहबा मरहजी, बिस्मिल्लाह करा हैदरी। क्या सोनी इबादत कर रहे हो, क्या कमाल इबादत कर रहे हो जी। सदके जावा वीरां नाल वस्ते, नस्ल दी खैर होवी, खानदान दी खैर होवी, आले मोहम्मद इस जिक्र दा सदका ए हाथ किसे कमीने दा मोहताज ना हो। जड़ा हाथ आले मोहम्मद दी विलायत दे इकरार वास्ते उठदे। दाद और दुआ कमरवीर मेरी औकात तो ज्यादा मेरी मुकद्दर नसीब च आ गई।
وہ میں چہرے تو پڑھ رہا ذاکر صاحب, وہ میری اوقات تو زیادہ میرے مقدر نصیب آ گئی. لیکن سکلین ویر جی جملہ تے مکمل ہی نہیں, چونکہ جڑی میں بات کر رہا نا کہ روح چ محفوظ کرن دی کوشش کیتی ہے کہ میں ایک بات سمجھا دیواں, او دا نتیجہ ہن دے کے تے پھر میں ویکھاں گا کون جڑا علی علی نہیں کرے گا. زمین تے شبیر چھڑی سٹی جدے ہاتھ پیر کوئی نہیں سن, او دے پاسے اشارہ کر کے دن بندہ خدا چھڑی نپا, او اٹھیا چھڑی حسین دے ہاتھ تے رکھی. دوجا بندہ ویکھیا تے یار ایک ایسی ذات ہے اس تے تینوں مس بھی نہیں کیتا, تینوں شفا مل گئی. چلو اشارہ یہ کوئی تے سمجھے گا, اس تے کن بھی نہیں آکھیا. مرضی ہے یار, جڑا سمجھ کے نہیں بول رہا یار وہ دی مرضی ہے. صدقے صدقے جی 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 رک جانا رک جانا رک جانا رک جانا رک جانا, مطلب تھک دے پے وہ ڈھیر دعا مل گئی پتر نو اپنے علاقے جو سر چاوڑا ویکھیا تے یار کیسی ذات ہے اس تے کن بھی نہیں آکھیا, ایک ایسی ذات ہے اس تے تینوں مس بھی نہیں کیتا, تینوں شفا مل گئی. او جس نو ہاتھ پیر ملے نا ویکھیا تے زبان بند کر, اے مینوں مس کرے مینوں شفا ملے, اے کوئی عیسیٰ ہے؟ اے حسین ہے جدے بابے دی ولایت دی وجہ تو عیسیٰ مسیح ہے. ہاں تجھے حیدری. بسم اللہ کرا صاحب جی, بسم اللہ کرا جی, بسم اللہ کرا حضور, بسم اللہ کرا. کمال عبادت کر رہے ہو, لمبڑ نہ ہو جائے, حکم بھی ڈھیر سارے نے, وصول کرو. کوشش کر رہے ہیں کہ بس سادیاں سادیاں باتاں, میرا علاقہ میرا گھر سارے میرے اپنے بیٹھے ہو, وصول کرو. تے شان حسین پڑھنا چاہ رہے ہیں, بالکل سادیاں 17 زہرا دے لال دا تذکرہ کرنا چاہ رہے ہیں, شبیر دی کریمی پڑھنا چاہ رہے ہیں. ساتھ ہے حضور, ایک صلوات بآواز بلند مل کے پڑھ لو. آ جاؤ یار, نہیں نہیں تسلی نہیں ہو رہی, چھلک دی ہوئی صلوات. بھائی قریب کر لیے انہاں تو مجمع نہیں ہے, میرے میری ہو جائے گا مجدد کا ماحول سن اے اتھے لے جاؤ مجمع. آہو دوجے ذاکراں نوں سوکھا ہو جائے گا, میرا تے کار ہے, اے بہت دور لگ رہا ہے مینوں. اے بچیاں نوں پیچھے کرو, بیٹا پیچھے ہو جائے. ٹھیک ہو گیا, تیری تار ہے نا؟ ہاں جی بس ٹھیک. قریب ہو جانے مجمع اے بس ٹھیک ہو. نہیں میں قریب آنا چاہ رہا سر, کدی کدی تے زیارت ہوندی ہے تے چلو میں کہ تھوڑا نیڑے ہو کے کر لیے زیارت. جی پڑھیے جی امام حسین دا قصیدہ. حسین کہتے ہیں, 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 حسین کہتے. اگر پہلی سطر ہی ضائع ہو گئی تو انجی اے کہ زخم لگن والی گلے روح تے, پہلی سطر کلب حسین کہتے ہیں, کرم کی آخری حد کو حسین کہتے ہیں. کیوں نہیں بولیا یار, جب دل دی آواز حسین ہو کیوں نہیں بولیا. ہاں سلامت رہن, مرحبا مرحبا مجید, بسم اللہ. نسلاں بسیاں رہن حیدری. بہت شکریہ حضور. کرم کی آخری حد کو بولنا بولنا, کرم کی آخری حد کو سارے بولو, کرم کی آخری حد کو دعویٰ کر کے علم عباس دی قسم کی اگلا لفظ ہو کے چاچا جی کوئی سمجھے حضور مقصد پورا ہو جائے گا. بھئی کون ہے حسین کا اسد؟ میرے پاس ایک حسین کہتے ہیں, حسین کہتے ہیں, بات مشکل ہے کوئی سمجھے حضور. حسین کہتے ہیں, کرم کی آخری حد کو حسین کہتے ہیں, کرم کی آخری حد کو حسین. وجود حق کی سند
पुत्रां नाल वसदा दा बेड़ा। क्या बात है हजूर हैदरी। करम की आखिरी हद को नाम चाहो मुर्शदा, करम की आखिरी हद को वजूदे हक की सनद को। चोखे बंदिया पीर नजम शाह जी दाद और दुआ इस जुमले ते मैंने दे दी, शायद समझ गए। ते जेड़े चुप रह गए हो फखर वीर, सब तो पहले बात किबला हाफत सदक साहब ने बयान की थी मिंबर ते कि जड़ा ख्वाजा मोइनुद्दीन अजमेर शरीफ वालियां दा कलाम है ना, उहदे ते दो सतरां छुपा लईयां गईयां क्योंकि उहदे च अकीदे दा भरपूर इजहार सी। शाह हुसैन बोलो, बादशाह हुसैन, उहदे जड़ियां दो सतरां छुपाईयां गईयां। निदाए रूही, रूह अस्तु हुसैन, इसम अल्लाह ज़ात अस्तु हुसैन। मरहबा मरहबा मरहबा। वजूदे हक की सनद को बोलो, वजूदे हक की सनद को। भाई सौखे अंदाज नाल कलवीर समझाना चाह रहा कौन हुसैन, तौज़ीनी वज़ाहत नहीं, सतर ज़ाय ना करे, मेरा इलाका सच सच कर रहा। फिर उसके बाद खुदा भी मदद नहीं करता। ऐसा चाहो ना यार, बिस्मिल्लाह करा जी। रुक जाओ हजूर गुजारिश कर रहे हैं। ओदे बाद खुदा भी मदद नहीं करता। पुत्र तुहाडे ने बात की क्यों, नतीजा पढ़ के जनाब को दुआ हासिल करना चाहता। सर चाहो जेड़े पीछे रह गए पूरी तवज्जो कर रहे हैं। फिर उसके बाद खुदा भी मदद नहीं करता। फिर उसके बाद खुदा भी मदद नहीं करता। खुदा की सारी मदद को हुसैन कहते हैं। क्या कहने जी, बिस्मिल्लाह करा सैयद, बिस्मिल्लाह करा। यकसुबान हैदरी, बहुत शुक्रिया, ढेर दुआ फरमा रहे हो। बिस्मिल्लाह करा। करम की आखिरी हद को, वजूदे हक की सनद को, हाय खुदा की सारी मदद को। तौज़ीनी वज़ाहत नहीं, हजूर अजीम लोग बैठे हो, तौज़ीनी करना चाह रहे हो, शेर पढ़ना चाह रहे हो, पूरी तवज्जो, शेर वसूल करो। अर्ज़ कर रहे हो हुसैन मेरी बेलिल्ला कभी युगार तो कर। हुसैन मिन्नी व अना मिनल, नहीं बोलोगे तो बात टुरेगी। हुसैन मिन्नी व अना मिनल, जिन्हों हदीस याद हो तो बोले ना हुसैन मिन्नी व अना मिनल। मैं कोई झल्ला कमला नहीं कि सियाने बंदियां को बार बार याद होई हदीस दोहराई जा रहा। जेड़ा नतीजा थोड़ा पुत्र देना चाह रहे है, मैं नहीं पता रूह तक बात पहुंच गई। नजम शाह जी कौन दुआ नहीं करेगा, सब चल कर रहा। हुसैन रसूल की जद को हुसैन कहते हैं। मरहबा मरहबा, सबके हाथ से है नरी। बहुत शुक्रिया, बहुत शुक्रिया। सलामतियां होवेन आले मोहम्मद राजी होवेन, कायनात दे वारिस तुहानू वसदा रखन। थकते तो नहीं पे हजूर, तबीयत परेशान तो नहीं हो रही, नहीं परेशान करना मकसद ही नहीं। अगलियां 17 महफूज कर लिया इंशाअल्लाह, फिर कभी नौकरी देवांगे, मेरा घर है, इलाका है, फिर पढ़ देंगे। वसूल करो तो दिल है, मैं जिस ज़ात दा दिन है एक तारुफ पढ़ना चाह रहा। अगर ज़ाहिर मौला रजा दे मेरा साथ देवन तो सतर पढ़ दिए हजूर।
رضا مولا کے روزے پر بتاؤں کیا کہ کیا دیکھا مرحبا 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 کسرت نال ظاہر بیٹھے جڑے نہیں گئے انہاں واسطے دعا نہ منگا دیواں مقدمین ذاکرین پڑھ دے ہوندے ہیں نصیب ہووے خدا چماوے شہید کربو بلا دا روزہ مگر عقیدت دے نال چمدا ہے حسین غازی بھیرا دا روزہ اور جگر محبہ دا ٹھار دیندا ہے نجف علی مرتضی دا روزہ جے جیندے جنت کو دیکھنا ای تا دیکھ مولا رضا دا روزہ رضا مولا کے روزے پہ بتاؤں کیا کہ کیا دیکھا ظاہر میری گل دی تصدیق کریں گے حضور شراجی بابا جی ظاہر تائید کرے رضا مولا روزے پہ بتاؤں کیا کہ کیا دیکھا رضا مولا کے روزے پر بتاؤں کیا کہ کیا سری کی جالیوں میں جب بھی دیکھا تو خدا دیکھا مرحبا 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 بہت شکریہ حضور ہاتھ اچھے حیدری کمال عبادت کر رہے ہو میں تو ہم داد دے رہے ہیں میں تو ہم داد دے رہے ہیں حضور اچھا بسم اللہ جی سائیں طالب جی ضرور پڑھ دینا حضور شاید میں اس تو بعد کوئی ایک سطر اور پڑھنا نوکری مکمل کر دینا ذاکر صاحب ایک شعر ضرور پڑھنا چاہ رہے ہیں سیدادہ چونکہ امام رضا بادشاہ دے حرم دے جڑے ظاہر بیٹھے ہو توضیح نہیں وضاحت نہیں میری گل دی تائید فرما دینا شعر پڑھے عرض پر عرض کر رہے ہیں حرم پہ دور سے ہی ہے نظر آتا علم ہر دم بولو یار ایسا ہی نہیں سخی عباس دا علم لہراندہ نظر آندہ ہے ایسا ہی ہے تائید کر دیو ساری حالات جو جڑے ظاہر بیٹھے ہو بھئی پوری توجہ علم دی بات ہو رہی ہے صاحب عقیدہ تشریف فرماؤ میرے پاس سے کچھ کر رہے ہیں حرم پہ دور سے ہی ہے نظر آتا ہر دم میرے مولا کے گنبد پر ہے لہراتا علم ہر دم علم کو میں نے آنکھوں سے وہاں بالکل جدا دیکھا عقیدے نے نظر ڈالی وہاں غازی کھڑا دیکھا مرحبا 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 سلامتیاں چل ٹھیک سلامتیاں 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 مالک راضی احمد بادشاہ تمہیں وسطہ رکھن توڑے کیا کہنا وسدے رہو اور مالک ہمیشہ اپنی ولایت دے حصار اچ رکھن جی اے حد کسے کمینے دا محتاج نہ ہوئے جڑا آل محمد دی ولایت دے اقرار واسطے بلند ہوتا ہے ایک قصیدہ بالکل نیا ہے پڑھیا نہیں ہے میں او میرے سوزیاں دا ہی دل لے کے چلو اتھے ریحصل ہو جائے گی کارج ہویا جائے گے پچھے بھی ہو گئے تو کوئی گل نہیں جے تسی ساتھ دے وہ تے پڑھ دیئے ستر جی اے بات مصائب دے رنگ بہت پڑھی گئی ہے لیکن اسے ایک لفظ ہے فضائل دا اور کائنات بندہ ہے اس لفظ دے اندر وہ لفظ پڑھنا چاہ رہے ہیں جی 3 دن قافلہ شام دے باہرو رکیا تیسرے دن اے فضائل دے رنگ سنو گے تے منزل آسان ہو جائے گی میری ذرا فضائل دے رنگ جذبات قابو رکھ کے سننا جی میرے واسطے مشکل بن جائے گی پڑھنا مولا سجاد دے حتہ تے خط آیا کہ قافلہ بازار ہی چاہے شرازی بابا جی کوشش کردہ کیا ہے بات ضرور پڑھا
چونکہ اس کوئی عقیدہ ہے چلو کوئی سمجھ لو مقصد پورا ہو جو مقتل دا جملہ ہے مولا سجاد دے حضرت خط آیا تو مولا زین العابدین فرمایا اماں آپ اس بازار میں داخل ہو تو علی دی بیٹی فرمایا سجاد بیٹا اس بازار کا ماحول تو دیکھو میں کیسے داخل ہو جاؤں تو مولا سجاد فرمایا اماں آپ اس بازار میں داخل کیوں نہیں ہوتے آپ تو مسئلے اللہ ہر جگہ موجود ہیں بہت شکریہ اتنی داد بہت زیادہ ہو گئی تو اڈی اتنی داد میرے واسطے بہت زیادہ ہو گئی اماں جیسے اللہ ہر جگہ موجود ہے آپ بھی تو ایسے موجود ہیں قافلہ بازار آیا یزید دا دربار تخت بیٹھا ہوئے کہ اگر میرے اختیارات مان لیندے آل محمد نالی جنا ہوندا بی بی فرمایا کی نے تیرے اختیارات آدھے میرے اختیارات نے حسین دا سر نو کے نیزہ تے توڑے سراتے چادرانی بی بی فرمایا اتنے اختیارات پہ سمجھنا جی اتنے اختیارات پہ دس دیں اے جڑے طرح دربار نا دربار اس دن در روشن دان بنن جنہ چو ہوا گزر رہی ہے اے ہوا میں زینب نو تکلیف پہنچا رہی ہے اگر تو اختیارات رکھ دے پھر اے ہوا روک تھک گئے ہو تو یار مقدر نصیب دی بات ہے زندگی دا پتہ کوئی نہیں تھوڑا جا بیدار ہو کے وصول کرنا گھبرا گیا قلم بھی پریشان ہو گیا اور تاریخات یہی دسیاں نے شرازی بابا جی کے شام دے دربار نہ کئی دفعہ بے وقتیاں اذانہ دیتی ہیں مولا زین العابدین کلام کیتا ہے نہ بے وقتیاں اذانہ شروع کیتیاں شبیر دی بیٹی کلام کیتا ہے نہ بے وقتیاں اذانہ شروع کیتیاں گھبرا گیا جدو بی بی آکھے نا ہوا روک پریشان ہو گیا جڑا بظاہر مؤذن کھڑا ہائی بظاہر او دے پاس اشارہ کر کے جلدی اذان شروع کر ملک صاحب کھڑا ہوئے منہ کھولے کہ میں اللہ اکبر آکھا جے بولیا نہیں علی دی بیٹی فرمایا اسکت اوئے ہوئے ہوئے بسم اللہ کرا بسم اللہ کرا خاموش کائنات خاموشی ہو گئی اختیارات ہے نا میری سیدہ دا تخت بیٹھا گھبرا گیا دیکھا دے علی دی بیٹی جو ہویا او اللہ دی رضا پہلی دفعہ اس طرح پڑھنیاں نے کوشش کرانگا میں سونے انداز نال پہنچا لوا تھوڑا ساتھ دینا حضور گھبرا گیا پریشان ہو گیا آدھا اتنے اختیارات توڑے ہتھاں چ رسیاں اور اتنے اختیارات میں ویکھے اونٹھا دے کول میں جا کے ویکھے ہوا رکی ہوئی ہے ماحول خراب ہو گیا کائنات رک گئی اتنے اختیارات توڑے ہتھاں چ رسیاں بی بی فرمایا تین تو کی سمجھ دے کیسی تیرے کہہ دیاں توجہ فرمانا جی آدھا بی بی اللہ دی رضا جو ہو گیا اللہ دی رضا پہلی سطری وصول کرنا جو ہو گیا اللہ دی رضا جو معظمہ فرمائے سطر پڑھ دیئے حضور خدا کی رضا تو خدا کی مجھے قسم ہے میرے ہاتھ میں بہت شکریہ بہت شکریہ بہت شکریہ کوشش کرنا کہ لفظ سمجھ آ جاون معظمہ دے پاس ویکھیا تے بی بی جو ہویا اللہ دی رضا تے معظمہ گل کری کر رہے ہیں خدا کی رضا تو خدا کی مجھے قسم ہے میرے ہاتھ میں خدا کی رضا تو خدا کی مجھے قسم ہے میرے ہاتھ میں خدا کی رضا تو خدا کی مجھے قسم ہے میرے ہاتھ میں خدا اپنے بندوں پہ کرتا ہے جو کرم ہے میرے ہاتھ میں مرحبا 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 مل کے بولو حیدری خدا اپنے بندوں پہ کرتا ہے جو کرم ہے بولو کرم ہے گھبرا گیا تھا بی بی انہا ہتھاں چ اتنا زور اتنے اختیارات انہا ہتھاں چ رسیاں معظمہ فرمانے تین علم ہی نہیں تین خبر ہی نہیں تین معرفت نہیں تو سمجھ دے کہ اسی تیرے کہہ دیاں آدھا بی بی اتنے اختیارات نے اگر اتنے اختیارات پھر سر نیزیاں تے کیوں نے ایسا کیا سر نیزیاں تے کیوں بی بی دے چہرے تے جلال معظمہ دے کے گلگری کر رہے ہیں سبھی سارے یہ نیزوں سے اٹھ کے آئے انہیں ہاتھ کا جو اشارہ میں کر دوں جناب سمجھ آ رہی ہوتے بولو یار صدقے جاواں بسم اللہ کرا حیدری آؤ جی بسم اللہ سید آؤ جی کمال پڑھن والے غیر عباس میرے بھائی نے اور کمال عقیدہ پڑھ دیں جی بسم اللہ کرا بھائی 17 بس توجہ ہے بس چھوڑن لگا ممبر شاید زیادہ نہ پڑھ گیا ہوا معافی چاہواں گا ویر
شیر وصول کرنا آدھا بی بی اتنے اختیارات پھر سر نے جاتے کیوں نے معظمہ جلال چاہ کے گلگری کر رہے ہیں سبھی سینے دوست اٹھ کے آئے انہیں ہاتھ کا جو اشارہ کر دو میں چاہوں تو اپنی زبان خدا سے انہیں کل سے زندہ دوبارہ کیا کہنے بسم اللہ نفر جان جی صدقے ہاں تجھے حیدری بہت مطمئنہ داد دعا اوقات تو زیادہ آ گئی او بسم اللہ کرا ساوی تسی بیاد و شک کوئی نہیں جتے ہتھاں دی بات آ رہی آدھا بی بی پر انہا ہتھاں چ اے طاقت دم ہے کیوں معظمہ دے اگلی بات نہیں پڑھا گا نجم شاہ جی تو شیر ادھورا رہ جائے گا کل میرے پاس ویکھنے معظمہ دے چہرے تھے جلاؤ لے کے گلگلی کر رہے ہیں سبھی سینے دوست اٹھ کے آئے انہیں ہاتھ کا جو اشارہ میں کر دوں میں چاہوں تو اپنی زبان خدا سے انہیں کل سے زندہ دوبارہ میں کر دوں جو میرا والے کے ہاتھوں میں تھا وہ دم ہے میرے ہاتھ میں بہت شکریہ حضور بہت شکریہ سونا پہ سن دیو حوصلہ افزائی ڈھیر ساری فرما دیتی جے ساتھ دے وہ تو ایک شعر اور پڑھ دیئے بابا جی ایک سطر اور پڑھنا چاہ رہا وہ کہتا ہے معظمہ بی بی فرمایا اس کو خاموش معظمہ فرمایا خاموش بی بی دے چہرے تے جلال بی بی فرمایا میں تین دساواں میں کڑے اختیارات دی مالکات یہ شور عذابی ہوا کی زباں بھی ابھی غلطیوں کی صدا بند ہوگی توجہ حضور توجہ حضور توجہ حضور توجہ معظمہ گلگلی کر رہے ہیں یہ شور عذابی ہوا کی زباں بھی ابھی اگلا لفظ حضور اگلا لفظ بھائی مجھے دیکھیں ہوگی میں خاموش کہہ دوں تو پھر کبریائی بھی خاموش رہنے کی پابند ہوگی سلامتیاں زیادہ پڑھ گیا جی زیادہ پڑھ گیا بہت زیادہ داد اور دعا ہوگی مالک تو نوستہ رکھن بادشاہ راضیوں میں ویر دا حکم ہے تو وہ سارا مضمون پڑھنا تے مشکل ہے چونکہ بہت مفصل مضمون ہے کوشش ہے کہ دو لفظہ چونکہ آج رومن دا دن آج ماتم کرن دا دن دل سی کہ میں اپنے ویران دے حوالے خوبصورت جہاں ماحول بنا کے دے ماں آج میرے سامنے ازادارہ دا مجمع جڑا میرے ویر حکم کیتا ہے تو پھر وہ دے دو لفظ دو جملے پڑھاں گا ہنج بھی آ گئی تو میرے حصے دی عبادت مکمل ہو جائے گی ہاتھ رکھ کے مادیاں قدماتے تیرو عرض کی تی شہزادے میں کو دستا سہی میری ماں اجڑی میرا بابا کت آ آئی زومن دا دیا رہا سکتے بلاؤ بلاؤ جوانی نصیب ہو گیا ماں پیوں نے نصیب ہو گیا ہاتھ رکھ کے ماں دیا قدمات جنہوں نے سمجھ آ گئی انہوں نے آنکھی وستے ہیں جنہیں کسے اور خیال چ رہ گئے ہو کہڑے ویلا دا لفظ عید داڑی ایک شہزادہ ہے جندہ نام قاسم ہے میرے پاس لکھنا حضور میلے کپڑے موسیٰ کاظم دا پتر رضا دا ویر ایک امیر زادے دا گزر ہویا ہے جھنک دے کیا دے کہہ دی دیا پترا میرے کپڑے میلے کر چھوڑے نہیں تیری ہائے نہیں نکلی یار دل تے ٹھیس لگی ہے عید بھول گئی بازار بھول گیا ہے گھر والا ہے سارا نہیں ایک کمرے چ بہ کے روندا رہے ایو ویلا
मां दी पईए निगाह कासम रोंदा बैठे बीबी अपने गल नाल ला के आदिए दड़ी के रवाए कासम रो क्या दे अम्मा सच पुछ दे हो मैनू तुसा रुआए बीबी आदिए मैं किवें रवाया हाथ रख के मां दे कदमा ते रो अर्ज कीती शहजादे मैं को दसदा सही मेरी मां उजड़ी मेरा बाबा किथ आबाद किदी हाय ना निकलेगी भी अज मातम दा दिन ने जिन्हें मातम करना है समझना और तू बचड़ा है एक कैदी दा मैं को बस दे शहर दे आदे मैं प्यू अपने को मिलन वैंदा इथों कितना पंध बगदाद बगदाद सदके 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 अम्मा ये दसाओ मेरा बाबा कित्थां वसदा लफ्ज ही होंगे जी लफ्ज नहीं पढ़ांगा तो रूह नूं तशनगी रह जाएगी कि कीमती लफ्ज क्यों नहीं पढ़िया शहजादा दे अम्मा क्या मैं कैदी दा पुत्र हाँ अम्मा क्या मेरा बाबा कैदी है लोग मैनू ताने मार देन तू कैदी दा पुत्र है मुअज़्ज़मा पुत्र दी पेशानी चमकिया दे नहीं बचड़ा तेरा प्यू तबलीग दे सिलसिले विच अज कल बचड़ा बगदादे ते मालूम नहीं कदा वल्ला सी ते कितनी मुद्दत दे बाद लफ्ज मातम दे काबिल हो सकता मैं इत्थे छोड़ देवां जे लफ्ज समझ आ गया और जिन्हें मातम कर रहे और तेरे प्यू मज़लूम को आदी होसी जदा उजड़े घरा दी यादे ओ भी आदा होसी मैं को वंजन दे ओ मेरी बहु छोटी आदा होसी बत्तल ते मेरी 18 धिया तमाम मोमिनीन से गुजारिश है कि अपनी नशिस्तों पर बैठे रहें। तौहीदुल आइमा किताब का नाम है। मैं ना एक मारिफत की एक हदीस सुनाना चाहता हूँ ताकि जो अगले भाई हैं उन्होंने फ़ज़ाइल से शुरू करना है उनके लिए थोड़ी सी आसानी हो जाए। हमें ये पता चलता है जी तौहीद में शिरक नहीं करना जी, अल्लाह की ज़ात में शिरक, तौहीद में शिरक है। मेरे ख्याल से 99% हमारे मोमिनीन को तौहीद